ہن تواڈے ذہن چ خیال ہوے گا اے تے واقعہ کربلا آل رسول نال جو بیتی او ہو گئی، پر یزیدیاں نال کی بیتی؟ میں تمہیں تھوڑا جا یہ بھی سنا دے کہ جنہ واقعہ کربلا چ ظلم کیتے انہاں نال کی بیتی۔ گرامی قدر حضرات، یزید تھوڑی دیر حکومت کر سکیا واقعہ کربلا دے بعد۔ یزید نو واقعہ کربلا دے بعد کینسر ہو گیا، پھوڑا نکل آیا کینسر دا۔ اتنی شدید انہوں تکلیف سی کہ کمرے چو روندہ تے کرلاندہ سی تے او دے پھوڑے دے بچوں زخم دے بچوں اتنی بدبو آندی سی کہ او دے قریب کوئی نہیں سی آنگا۔ یزید نو کمرے چ بند کر دیتا گیا، تالا لگا دیتا گیا، تو یزید چیخا مار کے روندہ کو میرا پتہ لے لو، کو میں نو کھانا کو پانی دے دیو، کوئی او دے قریب نہیں آندا۔ نوجوانوں ایسا کر کے نا تے قافلہ ٹرتا جا رہا، ایک یحییٰ نام دا یہودی اپنی چھت تے بیٹھ کے نا تورات دی تلاوت پہ کرے، تلاوت تورات کر دیا اچانک انہوں کسی دینا مٹھا یا قرآن پڑھن دی آواز آئی۔ انہیں دائیں بائیں بیکھیا کون ایڈا سونا کریے جڑا قرآن ایڈا سونا پہ پڑھ دے۔ میرے ملت دے نوجوانوں، اسی بھی قرآن پڑھنے ہیں، پر جدو او پڑھ دے ہونگے جنہ محمد تو پڑھیا سی، وہ قرآن دے کیسے کاری ہونگے؟ یحییٰ یہودی نے ایسا کر کے دائیں بائیں دیکھیا نا، او امام حسین دا سر او دی چھت دے برابر جا رہے ہیں۔ انہیں اکھیا ایڈے لمبے قد دا انسان کون ہے؟ ایدہ سر میری چھت دے برابر، تے امام حسین دے لب پہ ہل دینے، تے قرآن دی آواز آ رہی۔ پڑھا او آیت جڑی امام حسین نے اسے ویلے پڑھی سی۔ تھوڑا ہور زور لگا کے بولو سبحان اللہ۔ ہاتھ نہیں چکے تو ساں آجڑے لاہور تو، آجڑے قصور تو، آجڑے سائی وال، اوکاڑا تے پتہ نہیں کتھوں کتھوں آئے نے۔ میجر صاحب بھی تشریف لے آئے نے، کی آکھاں گے بندے تواڈے بول دے ہی نہیں۔ اور اچھا بولو سبحان اللہ۔ آپ دے لبا جو آواز ای وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ ایک کی آیت نہیں پڑھی امام حسین نے کہ اے نہ کو سمجھے آجے۔ پچھلے جمعہ میں ایک آیت دا انتخاب کیتا، اس جمعہ میں دوسری آیت دا انتخاب کیتا، ایک تیسری بھی سنو۔ امام علی مقام دا سر جد کوفے دے بازار چ جا رہا سی نا، تے ایک انسان اگے اگے قرآن پہ پڑھے، ایک آدمی انہیں قرآن مجید دی سورہ کہف دی اے آیت پڑھی، ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ کہنے لگا کتنا عجیب واقعہ تے نشانی ہے اللہ دی۔ اصحاب کہف دا واقعہ 309 سال ستے رہے پھر زندہ ہوئے۔ کانوا من آیاتنا عجبا، کہنے لگا کتنا عجیب واقعہ، کتنی عجیب اللہ دی نشانی ہے اصحاب کہف۔ انہیں جدو اے آیت پڑھی نا کہ امام حسین دے لب ہلے، تے آپ دے لبا چو آواز آئی عجب من اصحاب الکہف قتلی و حملی۔ آپ نے پکار کے فرمایا اصحاب کہف دے واقعہ نو عجیب پیا کہنا ہے؟ فرمایا اصحاب کہف دے واقعہ نو میرا واقعہ بہتا عجیب نہیں، میں نو قتل بھی کر دیتا گیا تے میں نو نیزے تے بھی لٹکا دیتا گیا۔ امام علی مقام دے لبا چو سویلے آواز آئی، فرمایا عجب من اصحاب الکہف، میرا واقعہ اصحاب کہف نال بہت عجیب ہے، قتلی و حملی، فرمایا میں نے قتل بھی کیتا گیا تے نیدے دی نوک تے میں نے لٹکا کے تے اٹھا کے بھی لکے جا رہے ہو۔ میرا واقعہ انہاں نالو زیادہ عجیب ہے، او تے 309 سال بعد ستے اٹھے سانا تے انہاں نو تے بیگانیاں کیتا تے سانو تے اپنے قتل کیتا۔ فرمایا سانو تے نانے دے کلمہ پڑھنے والے قتل کر چھوڑیا، ساڈا واقعہ انہاں نالوں بھی زیادہ عجیب ہے۔ گرامی قدر حضرات، یحییٰ یہودی نے ویکھیا کون قرآن پڑھ دے، انہیں تورات بند کیتی، دوڑ کے تے اپنے مکان دی چھت دے جدوں آخر تے آیا نا بنیرے تے آیا انہیں جھاتی ماری تے ویکھ کے ہور حیران رہ گیا کہ اے سر پہ آ جاندا ہے، تھلے دھڑ کوئی نہیں تے قرآن پہ پڑھ دے۔ اللہ نے فرمایا سی شہید زندہ ہے، پتہ نہیں سی کیویں زندہ ہے۔ انہیں نیزے تے قرآن پڑھ کے دسیا آ ویکھ لو انج زندہ ہے۔ قرآن نے تھیوری دیتی، حسین نے پریکٹیکل کر کے بکھا دیتا۔ فرمایا آ ویکھ لو شہید ہے جو زندہ جے۔ یا یہودی دوڑ کے امام زین العابدین کے قدم پکڑ لیتے، کہنے لگا آ جڑا نیزے دی نوک تے قرآن پہ پڑھ دے کون ہے؟ آپ نے فرمایا تینوں نہیں پتا اے حسین ہے۔
علی دا پتر ہے، محمد دا دوترا ہے۔ انہیں پوچھا تسی کون ہو؟ نورانی شکل والے ہو؟ فرمایا میرے بابا جان تے میں انہاں دا بیٹا ہوں۔ انہیں پوچھا تو انہوں کنے قتل تے شہید کی تھے؟ حضرت امام زین العابدین نے واقعہ کربلا شرانا شروع کیتا نا تے یا یہودی روندہ ہے تے قدم امام زین العابدین دے پکڑ دے۔ نوجوانوں میں کتاب پڑھ پڑھیا یا یہودی نے امام علی مقام نو عرض کی لج پالا نے آج قرآن نے دیتے پڑھ کے دسے آئے بھی سچا ہے دا نانا بھی سچا قدم پڑھ کے کہنے لگا میں نے نانے دا کلمہ پڑھایا آج امام زین العابدین نے یحییٰ نو کلمہ پڑھایا انہیں عرض کی دیا جو تو پا تسی میرے مرشد ہو میں تو آڈا مرید ہوں انہیں رولا پا دیتا کہنے لگا او میری برادری والے ہو اے جڑے سونیاں شکلہ والے ہیں آ میرے مرشد نے میں انہا دا مرید ہوں انہا ظالم یزیدیاں میرے مرشدہ تے ظلم کیتا ہے آؤ مرشدہ دا بدلہ لے لئی ہے او دی ساری برادری دے نوجوانے آ گئے نوجوانوں مقابلہ ہو گیا کوفے دیاں گلیاں جو مقابلے شروع ہو گئے نوجوانوں کچھ اونا دے مارے گئے کچھ اینا دے شہیدی ہو گئے آخری آیا یہودی بھی جڑے بلے مردہ مقام آیا اتنے زخم آ گئے او دے سینے جو تیر دینے دے لگ گئے نوجوانوں نے امام علی مقام دے قدمہ وچ امام زین العابدین دے قدمہ وچ ڈگیا کہ روح دی بھی روح پرباد کر گئی میرا ایمان کے اندر روح بھی جادیاں کے اندر ہوئے گی لے سجنا اساں توڑ نہیں پائی تے جان تیرے نہ لائی کہ تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی لے سجنا اساں توڑ نہ بھائی میرے ملت دے نوجوانوں اس واقعے تو بعد یزید تے ابن زیاد نو پتہ لگیا کہ بغاوت ہو جائے گی یہ لوگوں نے پتہ لگ گیا کہ میں نبی دی نسل میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آل دے اتنا ظلم کیتا ہے تے میری حکومت خطرے چھے انہیں آکھیا ہون شہران تے بازاراں چو نہیں گزرنا انجے کرو کہ سقافلے نو جنگلاں چو گزارو رسول اللہ دی آل دا سفر اور لمبا ہو گیا پہلے انہاں رستے چو گزرنا سی جڑے معروف رستے جتھے لوگ گزر دے سن قافلے گزر دے سن انہیں آکھیا غیر معروف علاقے چو گزرو معروف علاقے چو نہیں گزرنا کدھر بغاوت نہ ہو جائے لوگ ساڑھے تے حملہ نہ کر دیں جلدی جلدی حسین دا سر میرے تک پہنچاؤ ملک شام دے اندر جنگل چو گزرے جنگل دے اندر میں کتابت پڑھیا کہ ایک عیسائیاں دا گرجا سی ابو الخنوق ایک یزیدی سے ادھر ڈیوٹی لگائی گئی کہ آج تو امام حسین دے سارے اقدس دا پہرہ دینا ہے ابو الخنوق کہندہ ہے کہ میں ساری فوج آرام کر رہی جنگل دے اندر تے وہ کہندہ میں گرجے دی دیوار دے نال اس طرح امام علی مقام دے سیر والا نیزہ لگا کے نا تے میں ٹیک لگا کے بیٹھا تے اچانک میری اکھ لگ گئی ابو الخنوق کہندہ کہ میں خواب وچ ویکھیا کہ ایک فرشتہ دوڑ دا آ رہے تے کہہ رہے ہٹ جاؤ ہٹ جاؤ ہٹ جاؤ نانا دوترے نو ملن آ رہے ہٹ جاؤ رستہ بناؤ دانا دوترے نو ویکھن آ رہے ابو الخنوق کہندہ خواب وچ میں بھی اٹھ کے کھڑا ہو گیا کہ نبی پاک تشریف لکے آ رہے کہندہ کہ حضور علیہ السلام تشریف لکے آ رہے تھے فرشتیاں دی آپ دے نال فوجے اگے ہو کے کہنے لگا فرشتے نو کہ منو بھی نبی پاک دی زیارت کرن دیو میں بھی نبی پاک دا کلمہ پڑھے آئے اس فرشتے نے زور نہ منہ تے تھپڑ ماریا تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے دوترے تے ظلم کرنا ہے تے نالے نبی دی زیارتہ مانگنا ہے ابو الخنوق نے جدو تھپڑ پیانا تے کہندہ کہ میری اکھ کھل گئی ابو الخنوق کہندہ کہ جدو اٹھے آتے ادا تھپڑ والی سائیڈ ساری کالی ہو گئی جل گئی اچانک نے دیکھیا کہ گرجے والا پادری باہر کھڑے تے امام حسین دے چہرے والے ویکھی جاندہ تے لب پہ ہل دے قرآن پڑھے جا رہے تے او سنوی جا رہے ابو الخنوق اٹھے آتے پادری کہنے لگا آ کون ہے کہنے لگا کہ اے ساڑی حکومت دا باغی ہے معذاللہ تے پادری بول کے کہنے لگا تیرے چہرے تے لعنت پہ برس دیئے او دے چہرے تے نور پہ برس دائے کہنے لگا اونو باغی پہ کہنا باغی میں نو توں لگنا ہے او تے میں نو مسجد نبی دا کو نمازی پہ لگ دائی او تے مسجد نبی دا کو نمازی لگ دائی کہنے لگا سچی دا سے کون ہے
ابو الخنوک ڈر گیا سی کہ پیچھے حملہ ہو گیا ہون بھی نہ ہو جائے کہنے لگا کسی نے دسی نا یہ ساڈے نبی دا دوترا ہے یہ نام حسین ہے پادری کہنے لگا تواڈے نبی دا دوترا حسین تے انہوں ہی ظالم و شہید کر دیتا جائے کہنے لگا کہ اجازت دے میں تے اج دی رات سر حسین مینوں دے دے ابو الخنوک کہنے لگا کچھ پیسے دے تے پھر دے گا کہنے لگا پیسے واسطے تے قتل کر دیتا ہے تے پیسے بھی نہ ملن تے تینوں کیوں کہنے لگا ٹھیک ہے میرے کو 10,000 درم نے انہیں 10,000 درم دیتے تھے امام حسین دا سر اقدس ایک رات واسطے لے لیا نوجوانوں امام علی مقام دا سر اقدس لے کے تھال وچ رکھ کے اندر گیا تو انہیں سارے اپنے گھر والے جمع کر لے امام حسین دے سر اقدس جو ریت کربلا دی صاف کی تھی چہرہ مبارک تو خون صاف کیتا تے تھال وچ رکھ کے خوشبو لگا کے سامنے بیٹھ گیا ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے تے عیسائی سن دے رہے جب فجری ویلے دا اذان دی وقت ہوئے نا تے یزیدیاں نے دروازہ گرجے دا کھڑکایا تے او پادری جدو باہر آیا نا تے انہوں کہنے لگے کہ سر حسین واپس کر اور رات ختم ہوگی انہیں نالے سر حسین واپس کیتا تے نالے نبی دا کلمہ پڑھ دے تے یزیدی کہنے لگے تو کیوں کلمہ پڑھنا ہے کہنے لگا ظالمہ تو تے کسے کو سن کے پڑھے ہے میں نے راتی ادھا نانا آ پڑھا کے گیا ہے میں نے نانا پڑھا کے دے گئے نے انہیں آکھیا اساں ادھے نانے دا کلمہ پڑھ کے دا سر اتار لیا تے او نو مسلم بول کے کہنے لگا تساں کلمہ پڑھ کے سر اتار لیا ہے میں لتھے سر کولوں قرآن سن کے کلمہ پڑھ لیا آج تے تو ہاڑے ساڑے چو فرق ہے میرے ملت نوجوانوں اے یزیدی اتھو سر حسین لے کے نکلے اگے پہنچے تھے میں پچھلے جمعے عرض کیتا کہ خولی اپنے گھر لے گیا امام حسین دا ساتھ تندور چ رکھیا او دی بیوی تہجد دی نماز پڑھن اٹھی تو نے ویکھیا تندور چ اگ پی جلدی انہوں خیال ہے میں تندور بجھا کے ستی سا اے تندور چ اگ کیوں انہیں آ کے تندور دا ڈھکن اٹھا کے ویکھیا تے اے اگ نہیں حسین دے متھے چ نور پہ نکلدا ہے انہیں اپنے شوہر دے منہ تے تھپڑ ماریا کہنے لگی وے ظالمہ کتھوں آیا ہیں کہنے لگا میں حکومت دے باغیوں نے جنگ کر کے آیا انہیں آکھیا لانتیا جنہاں نو باغی پہ کہنا ہے انہاں دی شان پوچھنیاں تے جا مکے تے مدینے جا کے پوچھ انہیں آکھیا تو انہاں نو کیویں جاننی کہنے لگی میں پچھلے سال جدو حج کرن گئی سا نا کہنے لگی میں حج کرن گئی میں ویکھیا دنیا جڑے اسود دے بوسے پہ لیندی ہے کہتی اچانک دنیا نے ویکھیا ایک سونے جے چہرے والا کعبے میں چی آیا لوگ حجر اسود نو چھوڑ کے دے قدم پہ چوم دینے کہنے لگی میں لوگوں نے پوچھیا حاجیو یہ کون آیا جی دے قدم پہ چوم دے لوگوں نے آکھیا بی بی تینوں نہیں پتا اے حسین نبی دا دوترا آیا ہے کہنے لگی لوگ دے قدم کیوں چوم دے تے مکے دے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا حجر اسود نو نبی نے تھوڑا جیا چمیا ہے انہوں تے نبی نے 8 سال چمیا قدم نہ چمیا جنہوں نبی نے 8 سال چمیا میری ملت نوجوانوں بڑے سارے واقعات نے اگر میں سناواں تو بے شمار وقت درکار ہے مگر چونکہ وقت دی قلت دے پیش نظر میں ایک دو بات عرض کراں یزید دربار آیا نا یزید دربار چ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا سر اقدس جدو تھال چ پیش کیتا گیا امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں تے رسول اللہ دیاں دیاں پردہ دار حضرت زینب حضرت کلثوم حضرت بی بی شہربانو حضرت ام لیلہ حضرت ام رباب ساریاں پردہ دار بھیا تے بی بی سکینہ او آ کے یزید دربار چ نکر چ بیٹھ گئیاں یزید اپنے تخت تے بیٹھا او اپنے وزراء دے نال دربار وچ آیا سارے تو پہلے انہیں امام علی مقام دا سر بلایا جدو تھال قریب لے آندہ گیا نا انہیں چھڑی ہاتھ وچ پکڑی تے اس طرح کر کے امام حسین دے ہونٹاں تے چھڑی مار دے دنداں تے چھڑی مار دے اس ویلے حضور ایک صحابی بیٹھے اٹھ کے کھڑے ہو گئے حضرت ابو برزہ اسلمی رضی اللہ کے فرمایا ظالمہ نہ مارے نہ ہونٹانوں انہ ہونٹانوں میں نبی نے چوم دیا ویکھے آئی کہنے لگا تو بزرگ صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیں دا آپ نے فرمایا صحابی دا ادب کرنا ہے تو او دا کر دے نہیں جڑا محمد زبان دے چوسے لے کے جوان ہویا میری ملت نوجوانوں اس ویلے حضرت ابو برزہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ یزید دربار چو نکل گئے امام
زین العابدین جدو یزید کے سامنے پیش کیتے گئے تو انہیں پوچھا کون ہے؟ کسی نے پکار کے آکھیا اے دا نام علی ہے، اے علی دا پوتر ہے تے اے حسین دا بیٹا ہے۔ یزید کہنے لگا میں تو سنیا کہ حسین دا پتر علی کربلا چ شہید ہو گیا ہے، پھر اے کون ہے؟ امام زین العابدین نے اس ویلے یزید نو پکار کے فرمایا حسین دے 3 پتراں دا نام علی ہے، وڈے دا نام علی اکبر، چھوٹے دا نام علی اصغر، فرمایا میرا نام علی اوسط، ایک بڑا علی ایک چھوٹا علی تے ایک درمیانہ علی۔ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ فرمایا میرا نام علی اوسط ہے، بڑا تو چھوٹا علی دو میں شہید ہو گئے، میں بچ کے آ گیا۔ یزید کہنے لگا ایک بچ گیا، انہوں بھی قتل کروں۔ ایک روایت چاہتا ہے کہ حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا حضرت امام حسین دی چھوٹی بہن، اور ایک روایت چاہتا ہے کہ سیدہ زینب آ کے نا تے حضرت امام زین العابدین چمٹ گئیاں تے انہوں نے چپا مار کے نا تے یزید نو فرما دیا ظالمہ اجے رجیا نہیں، محمد دا بھاگ اجاڑ دیتا ہے۔ آپ فرما لگیاں تو انہوں بھی قتل کرنا چاہنا، اے دے بچوں محمد دی نسل ٹرنی ہے۔ اس ویلے سیدہ زینب انج للکاریاں جو علی خطبہ اپنے ممبر دے دے رہے۔ سیدہ زینب نے فرمایا سن یزیدہ، میں مکہ تو ٹر کے کربلا تو کوفہ تو کوفے تو اج ملک شام تے مشق تے وچ آ گئیاں، فرما دیا میں رب دی رضا سمجھ کے نہیں بولی، پر ہون جے کسی نے زین العابدین ہاتھ لگایا نا تے میں نہیں پتہ قیامت کدوں آنی ہے، پر انج دی بد دعا کر ابھی قیامت آج ہی دنیا تے برپا ہو جائے گی۔ یزید ڈر گیا۔ میں کتاب پڑھیا کہ اس ویلے سیدہ ام کلثوم حضرت امام زین العابدین دی پھپھو جان امام حسین دی چھوٹی بہن اس ویلے مدینے وال منہ کر کے آپ نے فرمائی واہ محمدہ، پکار کے کہہ دیا یا رسول اللہ مدد نو پہنچو۔ جدو حضرت ام کلثوم نے واہ محمدہ دا نعرہ یزید دربار چ لگایا، یزید ٹھٹر کے ڈر گیا کہ تیرے محمد آئی نہ جاؤں۔ گرامی قدر حضرات، اس ویلے یزید نے امام زین العابدین نو پکار کے تے قریب بلا کے کہنے لگا تسی کی چاہتے ہو؟ آپ نے فرمایا کہ میری یہاں تیرے کل 3 مطالبے نے، میرے مطالبے پورے کر۔ کیونکہ یزید نے محسوس ہو گیا کہ میری حکومت کدھر ہن بغاوت نہ ہو جائے، لوگوں نے پتہ چلیا کہ میں نبی جو 2 شہید کر دیتے تے اتنا ظلم نبی دی آلت کیتا تو کدھر بغاوت نہ ہو جائے ملک دے اندر۔ وہ چاہتا سی کسی طریقے انہوں نے میں جلدی جلدی مدینے بھیج دے۔ کہنے لگا تو ہاڈا مطالبہ کی ہے؟ امام زین العابدین نے فرمایا میرے 3 مطالبے نے۔ سب تو پہلا مطالبہ اے وے کہ میرے باپ دا قاتل میرے سپرد کرو، دکل میں بدلہ لینا۔ انہیں سارے اپنے دربار چ ویکھ کے سارے درباریوں نے پوچھا کن نے حسین نو قتل کیتا؟ خولی نے شمر والے اشارہ کر دیتا، شمر نے ابن سعد والے اشارہ کر دیتا، کس نے حسین بن نمیر والے اشارہ کر دیتا، کہنے لگا انہیں مارے۔ سارے رل کے تو شمر والے اشارہ کیتا، انہیں امام حسین دا سار بدن نال جدا کیتا سی شمر نے۔ جب شمر نے دیکھا کہ سارا الزام ہن میرے تے آ رہے، شمر یزید دے سامنے کھلو کے کہنے لگا جس سچی پوچھے تے میں دساں حسین نو کنے قتل کیتا ہے؟ یزید نے آکھیا کنے؟ اشارہ کر کے کہنے لگا تو کیتا ہے۔ یزید کہنے لگا کہ میں تے دمشق ملک شام وچ بیٹھا سا تے واقعہ کربلا تے عراق وچ ہویا تے میں کیویں قتل کیتا؟ شمر بول کے کہنے لگا پھر سچی دساں تے تو حسین نو قتل کیتا؟ جن نے فوج بھیجی، جن نے پیسہ لگایا، جن نے حکم دیتا، جدی حکومت سی انہیں قتل کیتا۔ جس دور میں لٹ جائے فقیروں کی کمائی، اس دور کے سلطان سے کوئی بھول ہوئی ہے۔ اکھے ظالمہ حکومت تیری، پیسہ تیرا، فوج تیری، حکم تیرا، تے آج مکر رہے ہیں کہ تو حسین نو قتل نہیں کیتا، تو قتل کیتا ہے۔ یزید نے جدو ویکھیا کہ ساری گل میرے تے آ گئی تے امام زین العابدین نو کہنے لگا اپنا دوسرا مطالبہ دس۔ آپ نے فرمایا دوسرا میرا مطالبہ ہے کہ کل جمعہ ہے، کل دمشق دی جامع مسجد چ جمعے دا خطبہ میں دیواں۔ یزید نے آکھیا مینوں منظور ہے۔ کہنے لگا تیسرا مطالبہ، آپ نے فرمایا تیسرا مطالبہ ہے کہ جتنی جلدی ممکن ہوندا سانو مدینے واپس بھیج دے۔ کہنے لگا یہ بھی منظور ہے۔ حضرت نعمان بن بشیر دی ڈیوٹی لگائی گئی کہ تو اس قافلے نو مدینے پہنچانا ہے۔
پڑھیا کہ اس ویلے یزید دے دربار چ یزید دا حکیم بیٹھا سی، درباری حکیم، درباری طبیب یہودی سی، او دا نام سی جالوت۔ انہیں یزید نے پوچھا کہ آج انہاں دے سر لے آندے کہ تیرے دربار چ کون نے؟ یزید ہن کی دسے کون نے؟ کسی نے بول کے آکھیا کہ اے ساڈے نبی دا پوتر ہے۔ جالوت حکیم تڑپ کے اٹھ کے کھڑا ہو گیا تے یزید نو کہنے لگا میں حضرت داؤد علیہ السلام دی نسل وچوں ہاں۔ کہنے لگا میرے تے حضرت داؤد دے درمیان 40 یا 70 پشتاں نے، نسلاں نے۔ کہنے لگا کہ میں داؤد علیہ السلام دی 70ویں یا 40ویں نسل دے اندر آیا کہ اجے تک یہودی میرا ادب کر دینے۔ کہنے لگا لانتیا یہودی تینیاں نسلاں بعد میں نبی دا پتر سمجھ کے ادب کر دینے اور تو نبی دا ڈائریکٹ پتر دا ادب نہیں کیتا۔ اس ویلے یزید دے دربار دے اندر بادشاہ کیسر روم دے بادشاہ دا ایلچی او دا سفیر بیٹھا سی۔ انہیں بھی پوچھا اے کی ماجرا ہے؟ انہوں دسیا گیا اے نبی دے دوترے نو قتل کیتا گیا، شہید کر دیتا گیا۔ تڑپ کے اٹھ کے ٹر پہ آتے کہنے لگا کہ ساڑھے عیسائیاں دے کول حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کر دے سنا اس گدے دے پیر دا کھورے ساڑھے عیسائیاں کول۔ کہنے لگا اس عیسائیاں نے حضرت عیسیٰ دے گدے دے پیر دے کھورنوں جس مقام تے رکھیا انہوں کنیسۃ الحافر کہندے نے۔ کہندہ اسی ہر سال عیسائی اس گدے دے پیر دے کھور دی زیارت کرن جانے ہاں جی میں تسی حج کرن مکے جا دے ہو، اسی کنیسۃ الحافر اس کھور دی زیارت لی جانے ہاں۔ کہنے لگا لانتیا اسی تے عیسیٰ دے گدے دے پیر دے کھور دا ادب کر رہے ہیں تو محمد دے دوترے دا ادب نہیں کیتا کہ میں دے انہوں تو سی نبی دے۔ یعنی یزید ہر پاسے ذلیل تے رسوا ہو رہا۔ اگلے دن جدو جمعہ دا خطبہ آیا نا تے حضرت امام زین العابدین اوہی خون آلود کپڑے پہ کے تے آپ جڑے والے دمشق دی جامعہ مسجد چاہے تے ممبر تے بیٹھے۔ یزید بھی آ گیا۔ امام زین العابدین نے خطبہ شروع کیتا تے واقعہ کربلا سنانا شروع کر دیتا۔ نوجوانوں اسی 1500-1400 سال بعد خطبہ سنائیے نا تے واقعہ کربلا سنائیے۔ میں لوگوں نے کپڑے پھاڑ کے روندہ ویکھے اپنی زندگی، میں لوگوں نے چیخاں مار کے بے ہوش ہوندہ ویکھے واقعہ کربلا جدو سناواں۔ میں وہ بھی موقع ویکھر میں واقعہ کربلا سنایا تے بابا جی اٹھ کے کھلو گے انہاں کہا سے صاحب بس کرو کو بندہ مر جائے گا رو رو کے۔ تے اسی 1400 سال بعد واقعہ کربلا سنائیے تو دنیا چیخاں مار کے بے ہوش ہو جائے۔ تے جدو زین العابدین نے سنایا ہوگے جنہ اکھاں نال واقعہ کربلا ویکھیا اس ویلے لوگوں دی کی حالت ہوئی ہوگی۔ میں کتاب بچ پڑھیا کہ حضرت امام زین العابدین واقعہ سنا رہے تو لوگ اٹھ کے دیواروں ٹکرا مار کے پھر رو دے سن، لوگ اپنے کپڑے پھاڑ دیتے، لوگ چیخا مار کے رو رہے کہ امام حسین تے اتنا ظلم کیتا گیا۔ یزید نے جدو ویکھیا کہ یہ تے میرے خلاف بغاوت ہو جگی انہیں جلدی جلدی اشارہ کیتا کہ بندے نو کہنے لگا اٹھ جلدی کر خطبہ پڑھتے اذان پڑھ۔ وہ اذان پڑھنا شروع ہو گیا۔ امام زین العابدین چپ کیتے نا جدو نے اشہد ان محمد رسول اللہ پڑھیا تو امام زین العابدین فرماتے نے تو نہ محمد دی قسم ایتھے ہی چپ کر گیا۔ چپ کیتا تے یزید نو فرمان لگے اے اذان تے تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے؟ یزید تو گل نہ بڑی کہنے لگا نانا تو ہٹا یہ فرمایا بس پھر تو ہار گیا تو حسین جت گیا۔ فرمایا تو چاہتا سا اذان بند ہو جائے، حسین چاہتا سی نانے دی اذان ہوندی رہے۔ فرمایا تیرا تخت کل مٹ جانا ہی، ساڑھے نانے دی اذان اج بھی ہو رہی کل بھی ہو رہی قیامت تک ہوندی رہے گی۔ گرامی قدر حضرات بار پھر قافلہ مدینہ طیبہ وال ٹریا۔ پھر کدے عرض کریں گے قافلہ مدینے آیا نا تے مدینے کو حرام مچ گئے، سارے مدینے والے امام حسین دا استقبال کرن باہر آئے کہ امام حسین واپس آئے نے۔ پر جدو ویکھیا تے امام حسین کوئی نہیں، علی اکبر کوئی نہیں، حضرت عباس علمدار کوئی نہیں، حضرت شہزادہ قاسم کوئی نہیں، بیبیاں آ رہی ہیں پردہ دار تے خون آلود کپڑے نے تے امام زین العابدین آ رہے۔ نوجوان آ کے امام زین العابدین دے قدم پھڑ لے، بیبیاں آ کے حضرت بی بی شہربانو تے سیدہ زینب دے قدم پھڑ لے۔ سارے اندر ایک ہی سوال ہے ساڑھے مرشد امام حسین کتھے نے؟ سارے رو رہے اور دوروں حضرت ام سلمہ آ رہی ہیں پردہ دار ام المومنین، ایک ہاتھ چ بی بی سغرا دا ہاتھ پھڑیا ہے تے ایک ہاتھ وچ شیشی کربلا دی خون والی پکڑی ہے، روندیاں آ رہی ہیں آ کے نا تے رسول اللہ دیاں بیٹیاں نو گودی چ لے کے رو لو کے تے فرما دیاں میرا حسین کتھے وے، میرا حسین کتھے وے؟ سیدہ زینب نے عرض کی اما جی نانی جی ہن کدے حسین نہیں آنا تے ام سلمہ کربلا ول ویکھ کے فرما دیا حسین پترا جلدی مدینے آ جا نانا یاد پہ کر دینی۔ اس ویلے مدینے والے چیخ
چیخا مار کے رو رہے. مدینے والے کہندے نے اساں قیامت اس دن ویکھی جس دن کملی والے دنیا تو پردہ کر کے گئے. دوسری قیامت اساں اس دن ویکھی جدو مولا علی دی شہادت دی خبر مدینے آئی. تیسری قیامت اس دن دیکھی جدو امام حسین مدینہ چھڑ کے گئے. چوتھی قیامت اس دن ویکھی جدو امام حسین دا لٹیا قافلہ مدینے واپس آیا. سیدہ زینب امام زین العابدین حضور دی قبر تے لیٹ گئے تے رو رو کے نانے نو پھر واقعہ کربلا سنایا. گرامی قدر حضرات مدینہ طیبہ دی ساری فضا سوگوار ہو گئی. میں کی سناواں. امام زین العابدین پھر او مدینے دے باہر ایک گھر بنا لیا. میں گھر دی زیارت کر کے آیا جڑا واقعہ کربلا دے بعد امام زین العابدین نے مدینہ شریف تو باہر اپنا گھر بنایا. اس گھر وچ ساری زندگی گزاری. دروازہ کھٹ گیا. آپ نے پوچھا کون؟ باروں آواز آئی حضور میں نے فلاں چیز چاہیے. امام زین العابدین نے فرمایا آ کے لے جا. انہوں اپنے جانور واسطے پٹھے چاہیے سن. آپ نے فرمایا پٹھے لے جا. وہ کنڈ بنا کے پنڈ بنا کے ٹریا نا تے دروازے چ جا کے مڑ کے کہنے لگا مینوں پہچانے کون آ؟ فرمایا جدو پہلے دن میرے بوے آیا سا میں پہچان گیا سا. انہیں پوچھا کون آ؟ فرمایا جدو کربلا چ میرے ابو حسین دی لاش دے گھوڑے پہ دوڑ دے سن نا ایک گھوڑے تے تو بیٹھا سا. تو یزید دا فوجی سے تو میرے باپ دا قاتل ہے. انہیں آکھیا تینوں پتہ میں تیرے باپ دا قاتل ہاں پر میں تیرے جدو بھی دروازے سوالی بن کے آیا تو میں نے کدے خالی بھیجے ہی نہیں. سنو کربلا والے دا پیغام. امام زین العابدین نے فرمایا تہاڈے تے ساڈے چ آئی فرق ہے. فرمایا کربلا چ اسی تیرے پرونے ساں مدینے تو ساڈا پرونا ہے. جو تو سکھیا سی تو کیتا ہے جو اساں سکھیا سی وہی کری جا رہے ہیں. واہ نبی دے گھر والے تہاڈی عظمتاں نو سلام ہے. ہن تہاڈے ذہن چ خیال ہوے گا اے تے واقعہ کربلا آل رسول نال جو بیتی او ہو گئی پر یزیدیاں نال کی بیتی. آ میں تانوں تھوڑا جہا یہ بھی سنا دیواں کہ جنہاں واقعہ کربلا چ ظلم کیتے انہاں نال کی بیتی. گرامی قدر حضرات یزید تھوڑی دیر حکومت کر سکیا واقعہ کربلا دے بعد. یزید نو واقعہ کربلا دے بعد کینسر ہو گیا. پھوڑا نکل آیا کینسر دا. اتنی شدید انہوں تکلیف سی کہ کمرے چو روندہ تے کرلاندہ سی تے او دے پھوڑے دے وچوں زخم دے وچوں اتنی بدبو آندی سی کہ دے قریب کوئی نہیں سی آندا. یزید نو کمرے چ بند کر دیتا گیا. تالا لگا دیتا گیا تو یزید چیخا مار کے روندا کو میرا پتہ لے لو کو مینوں کھانا کو پانی دے دیو. کوئی او دے قریب نہیں آندا. اس حالت اندر یزید مر گیا. انہوں راتوں رات دفن کر دیتا گیا. اگلے دن یزید دا پتر جدا نام معاویہ بن یزید سی انہوں آکھیا گیا کہ تو تخت تے بیٹھ. چیخا مار کے روندا سی تے کہندا سی میں اس تخت تے کیویں بواں مینوں اے دے وچوں خوشبو آندی ہے. ایک عجیب خوشبو بو آندی ہے خون دی. انہیں آکھیا کہ میں اس تخت تے نہیں بیٹھ سکدا. انہیں بھی اپنے آپ کمرے چ بند کر لیا تو بھی اوتھے فوت ہو گیا. یزید دا تخت اجڑ گیا. مروان نے یزید دے بعد اپنی حکومت دا اعلان کر دیتا کہ میں حکومت کراں گا. حکومت ٹکڑے ٹکڑے ہو گئی. جڑا سب تو بڑا ظالم سی جدا نام عمر بن سعد. گرامی قدر حضرات دی حالت ہوگی کہ انہوں مختار ثقفی نے قتل کر کے ادا سر اتار کے تے مکے حضرت محمد بن حنفیہ مولا علی دے دوسرے پتر نو بھیج دیتا. حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہما تے حضرت محمد بن حنفیہ نے پھر بیت اللہ شریف دے باہر لیا کے بازار دے اندر عمر بن سعد دا اتھے سر لٹکا دیتا. دنیا نے تماشا دیکھا. ایک دی حالت اے ہو گئی کہ میں کتاباں پڑھیا امام ابن حجر نے لکھیا کہ ایک سال دے بعد کوفے دے اندر ایک جلد دی بیماری خارش دی بیماری آئی. اس بیماری دے اندر 1500 یزیدی جنہاں نے کربلا دے میدان چ امام حسین تو ظلم کیتا انہاں دی اولاداں چ 1500 لوگ اکھاں تو نبینا ہو گئے. اگلی بات سنیے. خولی جنہیں امام حسین دا سر اتار کے شمر تے خولی نے نیزے تے لٹکایا سی. خولی اپنے گھر دے اندر چھپیا تے مختار ثقفی نے فوجی بھیجے کہ دے گھر دا محاصرہ کرو. محاصرہ کیتا تے اپنی بیوی نو کہنے لگا میں چھپا لگا تے کسی نو دسی نہ میں کتھے وا. انہاں دروازہ کھڑکایا تے بیوی نے باہر آ کے پوچھا کدھر آئے ہو. انہاں پوچھا خولی کتھے وے تے زبان نہ لا کے گھر کوئی نہیں تے اشارہ کر کے آکھے او چھپیا جی. مختار ثقفی دے فوجیاں نے پھر خولی نو باہر نکالیا. او دا سر اتار کے او دے جسم نو اگ لگا دیتی گئی. اگلی گل سنو. گرامی قدر حضرات ابن زیاد گورنر کوفہ جنہیں امام حسین تے سب تو زیادہ ظلم کیتے. او
دا سر اتار کے جدو مختار سقفی دے دربار چ پیش کیتا گیا نا، علماء محدثین فرماتے ہیں کہ ایک چھوٹا جا سپ، بریک جا سپ آیا دربار دے اندر، آ کے تے ابن زیاد دے نک دے اس نتھنے وچ گزر دے تے دماغ وچ ہو کے تے اس نتھنے چ باہر نکل دے، ادھر گھس دے تے ادھر باہر نکل دے۔ اگلی بات سنیے، ایک یزیدی دی حالت ہوگی کہ پانی پانی، العطش العطش، پیاس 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 کر دے، انہوں پانی پی لاندے نے پر او اتنا پانی پیندا ہے کہ شربت ٹنا دے حساب نہ پی جاندہ مگر دی پیاس نہیں بجھ دی۔ او ظالم سی جنہیں امام علی مقام نے پانی پین لگے سان تے انہیں تلوار مار کے ہونٹ مبارک کو زخمی کر دیتا سا، انہیں پانی پانی پکار دا، لوگ شربت پی لاندے نے تے پیٹ پھل گیا مگر پیاس نہیں بجھ رہی، آخر دا پیٹ پھٹ گیا، اسے حالت چ مر گیا، پیاس پیاس کر دا۔ ایک دی حالت ہو گئی کہ او دے جسم دا سامنے والا حصہ ٹھنڈا تے پیچھے والا گرم، سامنے آگ جلا کے رکھ دینے، پیچھے برف رکھ دینے، نہ انہوں ٹھنڈک سکون دے رہی تھی نہ انہوں گرمی سکون دے رہی، ادھا جسم گرم تے ادھا جسم ٹھنڈا، ادھر جل دائے تے ادھر بھی جل دائے مگر سکون نہیں آ رہا، اسے حالت چمر گیا۔ گرامی قدر حضرات، شمر جنہیں امام حسین دا سر اقدس اتاریا، ان کوفے نو چھوڑیا تے دور جا کے ایک گاؤں چ ڈیرے لگا لے، اس گاؤں دا جڑا چودھری سی وہ مختار سقفی دا مقرر کردا سی، انہوں پتہ لگیا کہ شمر آیا ہے، انہیں شمر نو گرفتار کیتا، او دا سر اتاریا، لاش دے ٹکڑے کیتے تے دنیا کائنات دے سامنے اگ لگا دیتی گئی، پتہ لگیا جنہیں حسین نو قتل کیتا تے شہید کیتا، دنیا تے بھی اگ دا عذاب ہے تے آخرت بھی اگ دا عذاب ہے۔ گرامی قدر حضرات، امام علی مقام نو شہید کر کے جدو انہیں ظالمہ نے مال لٹیا نا تے شمر نو تھوڑا جا سونا امام حسین دے خیمے جو ملیا، انہیں سونا لیا کے اپنی بیٹی نو دیتا، بیٹی نے ایک سنیارے نو دیتا کہ میں نو زیور بنا دے، اس سنیارے نے جدو سونے نو اگ وچ رکھیا تے سارا خاک بن گیا، شمر نے دسیا کہ میں سونا پگلان واسطے اگ چ رکھیا وہ خاک بن گیا ہے، شمر نے جڑا بچا کے سونا رکھیا وہ بھی دیتا تے کہنے لگا میرے سامنے انہوں اگ چ رکھ، انہیں پھر رکھیا وہ بھی خاک بن گیا۔ شمر نے اس دن بھی سمجھ آ گئی سی کہ ہن ساڈا خاک ہونا اللہ نے منظور کر لیا ہے۔ گرامی قدر حضرات، یزید یزیدیاں دے یزید حامیہ دا امام علی مقام دے بعد اے حال ہویا۔ آئیے کہ آخر تے اللہ تعالیٰ عنہ